امی واسطے کسے نے تحفہ بھیجیا۔ تے سانوں پتہ نہیں، سانوں صرف اینا پتہ سی کہ نا سسٹر نے کہیا کہ نا میں تہانوں نا اماں کہ ساگ کھانا سوکھا کم نہیں ہیگا، اوکھا کم آ۔ بہت اوکھا کم اے۔ کھانا سوکھا وا۔ جدوں ساگ پکدا ہوندا نا، جدوں کسے دے گھر ساگ پکنا ہوندا، اودوں اوہ کزناں نوں، ماسیاں، پھپھیاں، تائیاں، نانیاں، چاچیاں، جنہاں نال لڑائی وی ہووے، اوہنوں وی سد لیندے نیں، ساگ وی کافی سارا منگوا لیندے۔ وی ایہہ ایہناں نوں دینا تاں ہے ہی ہے، لیکن ایہناں کولوں محنت وی بندہ کراوے فیر۔ بس ہن گھوٹیا جاوے۔ گھوٹیا نہیں گیا؟ گھوٹیا گیا نہیں ہے؟ نہیں، ہلے کتھے، ہلے تے دانے اوداں ای پئے آ۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے اج ماشاءاللہ جی ساڈا ارادہ بنیا جی ساگ بنان دا، تے اج منڈی چ جا کے لے کے آواں گے۔ باقی سامان جیہڑا منڈی چ لے کے آواں گے، تے جیہڑا ساگ آ اوہ اسیں منڈی چوں نہیں لینا ہیگا، اوہ نا اسیں کسے مربے پتہ کر رہے آں۔ تے جے سانوں مربے مل گئے تاں جے کسے نوں کہہ کے نا منگواواں گے انشاءاللہ۔ اج ہی جیہڑا نا ساڈا ارادہ پکا بنیا پیا کہ اسیں ساگ کھانا، کیونکہ ساری دنیا نے کھا رہیا، اسیں وچارے پچھے ہی رہ گئے، نہ سانوں کسے نے پچھیا۔ مقدس، توں اس طرح کر، روٹی بنا ہیں، تے میں دوڑ کے منڈی چوں آواں ہیں۔ کی کی لے کے آنا منڈی چوں؟ مالٹے۔ اچھا، مالٹے، ہور؟ تے اوہ جیہڑا ساگ دے وچ۔ ساگ دا سارا سامان لے کے آنا۔ ہاں۔ امی توں پچھنے آں کی کی لے کے آنا۔ امی ہن ساگ پکانا اے، اج تسیں وی بڑے خوش ہو ساگ دی وجہ توں۔ کی کی ساگ دا سامان کی کی ہوندا، کی کی لے کے آواں؟ میتھی۔ ہاں۔ پالک۔ اچھا۔ تے اوہ ساگ تاں نہیں نا ہویا۔ میتھی تے پالک تے ہور؟ تے مرچاں۔ باتھو۔ تے باتھو۔ اچھا۔ باتھو لبھ پوندا؟ باتھو لبھ جاسی۔ ہاں، تے ایہہ چیزاں تے گندلاں ساگ۔ گندلاں ساگ۔ ہاں، گندلاں ساگ۔ ٹھیک ہو گیا۔ منڈی چوں ساگ نہیں لینا، کیونکہ منڈی چوں میں گندے پانی دا ساگ ہوندا۔ اچھا، ہن کتھوں لواں جاواں؟ میں فی الحال چلیا امی منڈی، اوتھوں ساگ دا سارا سامان لے آؤندے آں، کیونکہ منڈی چوں سستا لبھ جانا۔ اوتھوں جیہڑی چیز 200 دی لبھنی اے نا، ایتھوں اوہ چیز 400 دی لبھنی اے، ادھو ادھ پیسیاں دا فرق ہوندا۔ تے ساگ یا تاں کسے مربے چوں لیواں گے یا کسے نوں کہواں گے کہ سانوں ساگ دیو۔ اوہ بھائی نہیں آکھیا؟ اوہنے کہیا تاں ہیگا ماں، ہن سوچ رہیا اودھر جاواں، کی کراں۔ تے اوہدے مل لینا اے تاں اوہ۔ مل کی، اوہ کسے مربے چوں لینا۔ چلو میں جانا اودھر ہی۔ منڈی تے الحمدللہ ماشاءاللہ بڑا رش ہیگا، لیکن میں پہنچیا ہن فروٹر دیکھنے آں کتھے پئے نیں۔ آہ فروٹر تاں ماشاءاللہ بڑا سوہنا پیا۔ جی ساگ دا ارادہ اے کہ مالٹے تے لے لئے، ہن گٹھی اک لے لئی اے، میتھی دی اے۔ ایہہ لے کے جانے آں، ساگے پاواں گے۔ یار اک آہ دے دے، اک دھنیا دی گٹھی دے دے۔ اک دھنیا دی ہو گئی، اک میتھی دی ہو گئی۔ ہن پالک لے لئیے، پالک دو گٹھیاں کر دے۔ پالک شالک گھر رکھ کے باجی نے فون کیتا سی بھئی فلاں ڈیرے تے آنا، تے ہن میں اس ڈیرے تے پہنچیا واں۔ کوئی نہیں، اگے بھائی ایویں رکھ لے۔ ہاں، ماشاءاللہ جی، ساگ تاں آہ پیا وا، بتھیرا وا۔ تے ایتھوں کٹیا کٹیا ہیگا۔ تے ہور وی، ایہہ میرے خیال پٹھے وی ایہدے وچوں کٹدے آ نا۔ اوہنوں پانی لگا پیا نا جیہڑا کٹنا نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، الحمدللہ۔ لو امی جان، حد ٹٹ گئی اپنے ساگ دی، ہیں۔ ساری دنیا پکا لئی اے، پکا لیا تے اسیں رہ گئے سی۔ جیہڑا دو گٹھیاں ہن بتھیریاں نا امی، دھو کے وچوں جیہڑا خراب نوں کڈھ کے پچھے تھوڑا جیہا رہ جانا۔ ہیں؟ آہ دھپ آ رہی اے۔ ہاں جی، مینوں پتہ، تہانوں پتہ اے امی جان، مینوں پتہ اے تسیں سائنسدان ہو ساگ دے۔ ایتھے دھپ آ رہی اے، چٹائی وچھاواں گے، چٹائی وچھا کے تے فیر ایہنوں چھلاں مچھاں گے، ہیں۔ ٹھیک اے جی۔ آہ میتھی ہیگی تے آہ باتھو، سوری، ایہہ پالک تے آہ باتھو۔ ایداں ہی دا ہی ہوندا نا امی باتھو؟ ہاں۔ ساری عمر ایہہ پٹ پٹ کے بکریاں نوں کھوایا تے ہن ایہہ کستوری بن گیا۔ ہیں؟ پالک لے کے آئے؟ پالک ہیگی سرکار، ایہہ ویکھا پالک وی اے، ایہہ دو گٹھیاں پالک دیاں وچ۔ پالک کیہڑی تسیں لے کے آئے؟ پالک ایتھے وچ ہیگی آ، باتھو دے نال۔ ایہہ تاں میتھی ہیگی آ، دھنیا دی گٹھی، میتھی دی۔ اک منٹ دو۔ دھنیا تے چیک کر لین دو کداں دا۔ دھنیا، اچھا دھنیا لے کے آیا، اللہ دی بندیے۔ ہرا۔ میں لبھ لبھ کے لے آیا۔ سوہنا۔ سونے طرح دھنیا لے کے آیا، اللہ دی بندیے۔ آہ پالک ہیگی تے ہور باقی ہن کی رہ گیا؟ تسیں گدے دے اُتے ہی سارا رکھ دتا، مٹی وی لگ گئی۔ گدا صاف ہویا۔ ہاں جی امی۔ اوہ نا گدا وڈا تے نہیں۔ نہیں، اوہ نا کٹ کے رکھ لیا میرے آن تک، میں چک کے فیر لے آیا۔ اینی امی گٹھی اے پالک دی، پوری اے؟ اک اے، اک ہور وی اے، دو گٹھیاں۔ ہاں، تے اینیاں دیاں دو۔ بڑی ہے، بتھیری ہے۔ ساگ ایہدے چوں ادھا رہ جانا صفائی سفوئی کرن توں بعد، اللہ دے۔ ادھا رہ جانا۔ او دوسرا ساگ کترنے والا وی۔ اچھا۔ یا کسے کول دات لے لیو، یا مشین ملدی اے کترنے والی تے او لے لیو۔ او کوئی حساب لا لینے آں۔ تے ہور کوئی مرچاں مرچاں، لہسن ادرک نہیں چاہیدا؟ لہسن وی چاہیدا، ہری مرچ۔ لہسن کنا کو چاہیدا؟ السلام علیکم۔ لو جی مقدس، مدھنا آ گیا تیرا۔ نال جی آ مرچاں، اوہنے کہیا بھئی ادھا کلو مرچاں پینیاں آ دو گٹھیاں ساگ دیاں وچ۔ اچھا۔ ادھا کلو، گھٹ نہیں پینی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن چھاڑ چھاڑ دھو لیا سی۔ چھیتی کرو چھیتی، دھپ جاندی پئی اے۔ ساگ تاں ہن ہر چیز آئی پئی اے، تے آپاں کٹنا کاہدے نال اے؟ مدھنا وی آ گیا، مدھن والا، تے کٹنا کاہدے نال اے امی؟ ہیں؟ ہاں امی، کدھر جاندے ہو؟ میری گل تاں سنو۔ ایہہ ساگ آپاں کٹنا کس چیز نال اے؟ چھری نال؟ ہاں، چھری نال کٹنا۔ چھری نال۔ ہاں۔ وی چھری دے نال لگ جانی ساری دیہاڑی آپاں نوں۔ ہاں۔ تے آپاں نال دے پچھلی سائیڈ تے گھر جیہڑا نیں، کہی لے کے جاندے، اوہناں دا مشین دا پتہ کر آئیے۔ منگ کے لیاویے۔ ہاں، مشین لے آؤ۔ میں تاں نا ساگ جیہڑا نا بنا کے چھیتی ہو جائے گا، چھری نال تاں بہت دیر ہو جانی مقدس۔ ہاں۔ جا کے امی، توں تے امی اکٹھے ملے چل کے جاؤ۔ اوہ تھکاوٹ وی ہوئی۔ ہن تھکاوٹ، امی جاؤ ایہدے نال، تسی مشین دا پتہ کرو۔ آ جا پر لے کے۔ جاؤ۔ چھیتی آ جائے، اوتھے جا کے بہہ نہ جائے جے، چاہ چو نہ پین لگ جائے جے۔ نہیں، اسی گپاں نہیں مارنیاں۔ ہاں، گپاں نہیں ماریا۔ واہ جی واہ، زبردست مشین آ گئی، ایہدے نال ٹائم نہیں لگنا، چھیتی کٹی جائے گی۔ ہاں جی۔ جی تیرے دوپٹے دا رنگ اے، او جی مشین چک کے لے آئی اے۔ ہن برتن جیہڑے نا رکھ لئے۔ باجی نوں دے دتی سی؟ دے دتی سی؟ ہاں، میں کہیا ساگ اسی بنانا وا تے کٹ کے تہانوں دے دینی آں۔ اوہنے باجی دیندی نہیں سی کہ باجی کہندی کہ میں کسے نوں نہیں دیندی ہیگی تے بس تہانوں دتی اے۔ تے کہ تسی مشین دیکھ لو میری، کہندی میں انج صاف کر کے نا، اوہنے جیہڑی اوہ نہیں ہوندی پنا گٹھیاں جیہیاں لگیاں ہوندیاں، اوہناں دے اُتے رکھی ہوئی سی صاف کر کے، صاف ستھری۔ یعنی کہ اینی کیئر کردے آ۔ نہیں، مشین اوداں ہی انج لگ رہی جیویں نویں اے، صاف اے۔ کوئی لے کے جائے گا نا تے فیر کہندے خراب کر کے دے دیندے آ۔ لوکاں نوں اپنی چیز دا احساس ہوندا، کسے دی چیز دا احساس کی ہوندا؟ ہن توں وی خراب کر کے دیں گی یا ماڑی موٹی چٹی توں ونگی ہو گئی تے آپاں نوں نہیں دینی اوہنے۔ میں نا پچھیا، باجی ایہہ کنے دی لئی اے؟ بندہ اسی وی گھر چ لے لاں گے کہ بار بار جے ضرورت پیندی رہندی اے فیر وی کہ اگلے سال فیر ساگ بناؤنا فیر۔ تے کہندے کہ نا ایہہ میں لئی ایہہ دوسرا 3000 دی۔ تے 3000 دی تے بحث بوس کر کے نا، پتہ عورتاں بحث کر لیندیاں، تے فیر کہندی 25، 2600 دی نا اینی کو دی مل۔ میں سوچیا، میں کہیا جے اللہ پاک نے ہمت دتی نا، انشاءاللہ آپاں وی آہ مشین لے لینی۔ ایہہ کہ اک واری پیسے لا دو، ساری زندگی استعمال کرو۔ آپی لو لیا اوہ پتیلا اک بڑا۔ ہاں۔ تے اک چاولاں والا جیہڑا پھننے والا ہوندا چھنا جیہا۔ یار ساگ تاں چھل لئیے، ایہہ چیزاں بعد چ وی آ جان گیاں، ٹائم نہیں لگدا۔ نا، اوہدے وچ کٹ کٹ کے تے پتیلے چ دھو دھو وچ پائی جاواں گے تے نال اگ بال لئیے تے ٹائمو ٹائم ساگ بنے۔ چھل تے لے ساگ نوں پہلے ساریاں گندلاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہو گیا؟ ہاں جی، ہن ایہنوں صاف کیتا کرنا۔ انج چکنی۔ فیر؟ انج۔ ہاں جی۔ انج۔ انج۔ ہاں جی۔ انج۔ امی بہہ گئے ساگ چھلن واسطے۔ ہاں، چھنڈ چھنڈ کے تاکہ کیڑا کوڑا ہووے نا، کوئی لے جاندا۔ میں برتن لے آواں، پتیلا تے چھنا۔ پلاسٹک دا نا آپی کول چوپر پیا وا، جھٹ چ ایداں کر کے مرچاں ہو جاندیاں۔ اوہ وی لے آواں گے۔ ایہہ ساری فیملی لگ گئے آں ساگ کٹن۔ مقدس پالک کٹ رہی اے، نال میتھی صاف کرے گی۔ ایہہ ساڈا ساگ نکلیا، ایہہ والا، تے آہ سارا کچرا نکلیا، تے اوہ پالک پئی، تے آہ باتھو کٹ رہی مقدس۔ میتھی کٹ لئی، صاف کر لئی؟ میتھی ہو گئی اے صاف، باتھو کٹ، اک اکٹھی ہو گئی اے دوسری سائیڈ۔ اچھا، تے آہ ہن کچرا چک کے سٹ دئیے باہر، بکریاں پھردیاں کھا لین گیاں، ہاں؟ ٹھیک۔ ہاں جی، میرا پت، میرا پت، کی حال اے؟ ٹھیک۔ کی کر رہی سی؟ کچھ وی نہیں، بس۔ اچھا، اوہ پتیلا نکال پت، بڑا بڑا پتیلا۔ اچھا، اک اوہ چوکر ہیگا، چوکر کدھر اے؟ لو جی، آہ پتیلا اے تے بتھیرا ایہدے وچ انشاءاللہ آ جائے گا ساگ سارا۔ پہلے ایسے لگا لینا۔ ہاں، یہ مجھے سمجھا دو تاکہ ہم اس کو توڑ نہ دیں۔ پھر یہ ایسے بند کر کے۔ ہاں، بند ہو گیا۔ اس کے اندر پہلے مرچیں ڈالنی ہے، پھر بند کرنا ہے نا؟ ہاں جی، پہلے سامان سمون ڈال کے پھر بند کر دیں۔ اچھا۔ یہ اوپر لگا۔ اوپر لگا کے۔ گھم رہیا، گھم۔ بس ٹھیک ہو گیا، اوکے ہو گیا بیٹا۔ میں عروت نوں نال لے کے آیا، میں کہیا چل پت، تے دھپ وی سیک۔ اتے سارا بند اندر سکڑے ہوئے سی، بستریاں چ وڑی سی۔ اج اتوار؟ اج اتوار نہیں؟ آپی شادی پہ گئی ہوئی ہیں۔ آج چھٹی ٹیوشن سے؟ کتنے دن چھٹی؟ بس آج ہی۔ اچھا، اچھا۔ اصل تو کل کی بھی ہے۔ دھوپ سیکنی تو بیٹا، وہ رضائی پڑی، اس کے اوپر لیٹ جاؤ۔ ابھی نا، آئے ہیں اسکول سے، تو مما پھر، مما کی نیند نہیں پوری ہوئی تھی، مما ابھی سو رہی ہیں۔ اچھا۔ تو ابھی میں نے گھر جا کے نوڈل وغیرہ بنانی، وہ کھائیں گے۔ تو ادھر نہیں بیٹھنا نہیں؟ نہیں، بس اب چلتے ہیں۔ چلو۔ مالٹے مولٹے کھانے؟ نہیں، مما لیے ہوئے ہیں۔ فروٹر وہ تو، اچھا۔ ہاں جی۔ چلو۔ ہاں جی امی۔ اچھا۔ سارا کچھ چکاں؟ ہاں۔ 2 منٹ۔ اک بس۔ ایہدے چ نہ کری۔ وہ کر لے پت، بیٹا، یہ نیچے والے کر لے، یہ والے، یہ صاف ہے نا، ان کا ساگ بننا ہے، شوق پورا کرنا ان سے کر۔ دوسری سائیڈ ڈالنا، دوسری سائیڈ۔ ہاں، دوسری، ہاں، اس طرح۔ ماں تینوں بنا دیندی مٹھ۔ جے کترن والی مشین ہوندی اے نا وڈی، ایہہ ایداں وا۔ ہاں۔ ایہہ ساگ کتری دے، پٹھے کترن والی وڈی۔ ہاں، چلا، چلا۔ وہ آگے چلانی، پیچھے نہیں۔ میں الٹا چلا رہی ہوں۔ ہاں، الٹا چلا رہا، اب سیدھی ہے۔ اوئے۔ اوہو، یہ بھی نکل گیا، یہ لوز ہو گیا ہوگا۔ یہ کہاں سے نکلے؟ یہ یہاں سے نکلا ہے پت، یہاں سے۔ اس کو، یہاں سے۔ ہاں، یہاں سے۔ پتہ مجھے بھی نہیں ہے۔ پتہ مینوں بھی نہیں ہے۔ اس کو اس طرح بند کرو نا، یہ دیکھو، اس طرح اس کو نا نکل گیا۔ ٹائٹ نہیں کیا ہوا تھا، ابھی تو شروع ہی نہیں کیا۔ یہ دیکھو، ٹھیک ہے، اب یہ ہو گیا ٹائٹ۔ ابھی نہیں ہوا۔ ہاں، اس طرح۔ اچھا۔ یہ جو پیچھے سے پٹھے خود ہی آگے آتے رہتے ہیں۔ ہاں، پٹھے خود ہی آگے آتے رہتے ہیں۔ دادو، آگے کرو۔ ہیں دادو، اب خالی چل رہی ہے مشین۔ بس اسی وجہ سے اتنی تیز تیز گھما ہو رہی ہے مجھ سے۔ چلو آؤ پھر تجھے چھوڑ آؤں، ہیں؟ وہ قینچی بھی لے کے جانی ہے ساتھ۔ ساگ کٹدیاں کٹدیاں سانوں تو فون آیا پوسٹ آفس وچوں کہ اماں جی واسطے مشین ہے۔ جدوں ہی نا آہ مشین آئی نا، اودوں امی کہندے میں نہان نوں تیار ہاں۔ یا ہی مشین آئی، امی کہندے میں نہانا۔ کہندا پانی گرم کر کے دو۔ ہن نا اینوں بالٹی فل بھر کے پانی دی تے ایداں گرم کر کے اندر رکھ داں گے، پھر مکس کر کے پلاں گے۔ ایہہ جی امی واسطے کسے نے تحفہ بھیجیا۔ جنہاں نے بھیجیا، اوہناں دا وی تہہ دل توں شکر ادا۔ امی نوں بلا نا، امی نوں دکھائیے۔ اماں جی دیکھو کداں دا وا۔ اللہ کامیاب کرے۔ تے سانوں پتہ نہیں، سانوں صرف اینا پتہ سی کہ نا سسٹر نے کہیا کہ نا میں تہانوں نا اماں جی واسطے نا پانی گرم کرن والی مشین تحفہ بھیجاں گے۔ تے اس پھر نا ویسے ہیگا راڈ مشین، تینوں وی پتہ ہی اے راڈ۔ اوہ تاں امی مشین سدے، امی نوں نہیں پتہ۔ تے پھر نا دوسرا، اج فون اچانک آیا نا، ساگ کٹن دے، ساگ دا چاء چڑھیا، نال ایندا چاء چڑھ گیا۔ ایندا چاء دیکھ کے تے اماں جی نوں نہان دا چاء چڑھ گیا۔ رنگ لاوے، اللہ دی ذات انہاں نوں گھنا دے۔ آمین ثم آمین۔ کامیاب کرے انہاں نوں، اس توں وی گھنا دے اللہ دی ذات۔ ہن سردیاں سکون دیاں لنگھن گیاں۔ ہن آیا ہے نا تے فوراً امی نہان واسطے تیار ہو گئے۔ امی نہانا ہنے؟ ہاں۔ امی نال میں بچیاں والے کم گلاں کرنا جی، جیویں بچے چھوٹے چھوٹے۔ اماں جی نے اپنا نواں صابن کھول۔ اللہ انہاں نوں زندگی انہاں دی کرے، بچیاں دی کرنے۔ اللہ انہاں نوں رزق دیوے، اللہ کامیاب کرے، تندرستی دینے۔ ہن پانی گرم کرنا کہ نہیں؟ اماں جی، پانی کی بھلا کیویں گرم کرنا؟ پتہ نہیں کیویں کرنا، مینوں نہیں پتہ۔ ایہہ سوٹی ہتھ چ پھڑ کے رکھنی نے، کہنا جادو جادو، پانی گرم کر دے۔ ماشاءاللہ جی، اماں جی واسطے نا سردیاں دی چادر وی آ گئی اے، پر اماں جی نے لینی کوئی نہیں ہیگی تے اماں جی نے رکھ دینی اے تالے اندر۔ نہیں، نہیں، اماں جی نہیں کرن گے تاں اماں جی کول لے لواں گے تے میں اتے کر لواں گا۔ نہیں، کرساں، کیوں نہیں؟ کرسو نا؟ امی نے کہنا میرے کول دھپدی نہیں۔ دھپدی کیوں نہیں؟ آ ہن دھوا اے نا۔ ٹھنڈ آ گئی اے۔ تھرموس وچ رکھ کے تے دھو لیساں۔ لے، امی لیڑ وی چک کے لے۔ سب توں پہلے پانی۔ امی، اتے لے کے تے دکھاؤ کداں دی لگدی اے لوئی کھیس۔ چلو۔ کافی موٹی اے۔ ہاں۔ نالے لگدا وی مینوں وول وچ اے۔ کر کے دکھاؤ، جنہاں نے بھیجی اوہ خوش ہون گے اس گل۔ بیٹا تینوں رنگ لاوے، اللہ کامیاب کرے، اللہ تینوں رزق دیوے، اللہ تیرے بچیاں دی زندگی ہووے۔ سج گئے امی تاں سج گئے۔ اللہ انہاں نوں کامیاب کرے، اللہ انہاں نوں ہن ساگ وی پکانا آپاں امی، تے نہانا وی تسی ہیگا۔ یا تاں نہان رہن دیو اج، یا ہی میں دیکھی، آہ تہاڈی جیہڑی مشین ہیگی، تسی یا ہی دیکھی تے فوراً تیار ہو گئے نہانا۔ ہاں، ہن شام نہیں تاں سویر دے اڈیکدے ہی پئے سی نہانا، نہانا۔ پٹھے دے جوڑ اوہ دکھنے، صبح نہا لئیو۔ نہیں، سارے آہ پانی گرم ہے، نہیں دینا۔ جیہڑے تہاڈے دھیاں پت دیکھدے آ نا، سارے کہندے آ کہ اماں جی نوں کہیا کرو دنے نہا لیا کرن، تاکہ دھپے وی بہہ جایا کرن گے، شام ٹائم جوڑ درد کرن گے۔ چلو، ایہہ لاہ دیو، جیہڑے کپڑے نویں پانے، اوہناں اتے کر لیا جے چادر امی، ہیں۔ ماشاءاللہ جی، نال نا جس طرح چادر دے نال اماں جی دے تے نال آہ شرٹ آئی ہے میرے واسطے، تے نال آہ اک پرس سیگا، تے اماں جی نوں ایہہ پرس پسند آیا وا، تے ہن اماں جی نے ایہہ رکھن گے۔ اللہ تہاڈی زندگی کرے، اللہ۔ ہن امی جی پتہ تسی کی کرنا، جیہڑی اوہ گتھلی ہے نا، اوہدے چ پیسے کڈھ کے ایہدے چ پایا کرنے۔ ایداں ہی ہے نا؟ اللہ کامیاب کرے انہاں نوں، اللہ گھنا دیوے اللہ۔ الحمدللہ جی، بالٹی پانی دی بھر کے میں رکھ کے تے وچ راڈ لا دتا۔ ہن پانی گرم ہوئے گا تے ماشاءاللہ امی وی ادھر تیار ہوئے کھلے نہان واسطے۔ الحمدللہ جی، ساگ جیہڑا نا سارا صاف کر لیا وا، کر کے تے باقی سارا سامان وی صاف ہو گیا۔ تے ہن دیکھو کہ کس ٹائم دے اسی شروع ہوئے صبح دے تے شام ہو گئی ہے تے ہجے تک ساڈا جیہڑا نا اینا کو دھنیا رہ گیا۔ فی الحال اسی اینا دھنیا پانا، باقی اسی چٹنی واسطے رکھ لیا وا۔ تے ہن سارا کھلارا کونجدے آں تے فیر نا ہر چیز دھو کے تے سالن جیہڑا نا رکھدی آں اپر ساگ پکنا، کہ ساگ کھانا سوکھا کم نہیں ہیگا، اوکھا کم آ۔ بہت اوکھا کم ہے۔ کھانا سوکھا وا۔ جدوں ساگ پکدا ہوندا نا، جدوں کسے دے گھر ساگ پکنا ہوندا، اودوں اوہ کزناں نوں، ماسیاں، پھپھیاں، تائیاں، نانیاں، چاچیاں، جنہاں نال لڑائی وی ہووے، اوہنوں وی سد لیندے نیں۔ ساگ وی کافی سارا منگوا لیندے۔ وی ایہہ انہاں نوں دینا تاں ہے ہی ہے، لیکن انہاں کولوں محنت وی بندہ کراوے، فیر اوہ سارے جنے لگ جاندے آ۔ کہندے ساگ دھریا وا، چھیتی آ جاؤ۔ چھیتی آ جاؤ۔ تے فیر آپاں تاں ہے ہی دو جنے سی۔ امی گندلاں صاف کرائیاں جی، اوہ فیر اوہ نہان چلے گئے۔ پر اٹھو نا، آہ چک کے جھاڑیے، جھاڑ کے صاف کر کے تے فیر ساگ کٹیے۔ کپڑا لیانا، کپڑا تھلے رکھ لواں گے تاکہ صاف ستھری جگہ تے ساگ کٹاں گے نا، تے مٹی شٹی نہیں جائے گی۔ الحمدللہ جی، مشین جیہڑی ہے نا، میں اس طریقے نال رکھی ہے، پہلی واری چلان لگی ہاں نالے۔ ادھی جیہڑی نا میں اندر رکھی پرات دے، تاکہ ایہدا کتراں گے نا تے ایہدے وچ آئی جائے گی تے فیر چھج چ پائی جاندی ہے۔ ایہنوں میں پاسے کر دتی۔ چلو بھئی، اگے عروت سی، ہن مومن کا۔ واہ، توڑ دی اللہ کے بندے تو نے تو۔ اوئے ہوئے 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 ہوئے، اتنا بڑا نقصان کر دیا۔ یہ مطلب پہلے بھی نکلا تھا۔ اچھا، گڈ ہو گیا۔ اچھا مقدس، میں تیل لے آواں، بھابے نوں لینا۔ ٹھیک۔ تے آپاں نوں لینا سرسوں دا۔ ہاں، دکاناں بند۔ مومن، آج دکانیں بند ہو جائیں گی بیٹا، وہ کولو بند کر جائیں گے۔ اور چل تو رہی نہیں تجھ سے۔ چل، چل پھر نکل گیا۔ آجا اب چلیں، بوتل اٹھا، بوتل، وہ بڑی بوتل اٹھا۔ ٹھیک ہے، میں آنا۔ دروازہ وی بند کیتا۔ آہ تیل پیا جی، ماشاءاللہ۔ 09 گرام۔ ایہدا ہن کی مطلب ہے، پتہ نہیں، پچھدے آں۔ مومن میرے ساتھ ہے۔ کیا ہے؟ جب یہ 10، جیسے ہی یہ 9 ہو جائے گا نا، یہ 9 سے آگے بڑھے گا، پھر 1 کلو ہو جائے۔ 1 کلو ہو جائے گا۔ ہاں، سمجھدار بچہ ہے۔ ماشاءاللہ، اجے ساگ کٹیا جا رہیا۔ اج تاں آپاں پے گئے آں سیاپے نوں، ساگ تے نہیں کٹنا، آپاں 1965 دی جنگ لڑ رہے آں، ہیں۔ توں چھڈ دے، توں فیر رات نوں کہنا کہ میرے موڈھے موڈھے دکھدے پئے، اٹھ جا، باقی میں کٹ لینا، ہیں۔ لائٹ بلب بال دے۔ آہ تیل میں لے آیا ہاں، کلو بڑا، 20-25 دن اپنے نکل جان گے۔ امی لگدا جے نہا کے نہیں نکلے، ہے نا؟ ہاں، ٹینکی ہلے بند کیتی تے امی کہندی تتا پانی نہیں آندا پیا، ٹھنڈا پانی۔ ادھر سے پہلے گرم پانی کر لیا سی، تے نہیں لگ رہیا ٹھنڈا۔ مقدس، میں جیہڑا نا تینوں آہ برتن برتن دھو دیاں باقی دے، ہیں۔ ایہہ چیز تے ایہہ دھوتا سی؟ ایہہ دھونے۔ ایہہ میں اوداں کپڑے نال صاف کر کے وچ ساگ رکھی سی، پانی۔ چل میں تینوں آہ دھو دینا باقی چیزاں، ہیں۔ الحمدللہ جی، میں اگ وی جلا دتی، پتیلا دھو کے تے پانی وی رکھ دتا، تے ساگ ساڈا تقریباً ختم ہو گیا کٹائی دا۔ ہن پالک کٹنی ہے، میتھی، باتھو تے دھنیا۔ اج لگدا مقدس آپاں رات 12 وجے ویہلے ہونا، ہیں؟ چلو، جداں وی ویہلے ہوواں گے۔ ساگ تے رج کے کھادا جاؤ۔ پتیلے چ پانی میں زیادہ پا دتا تے ساگ جی نال فل ہو گیا پانی۔ ہن میں گلاس وچ وی کڈھ لیا، ایہہ کولی چ وی کڈھ لیا۔ ہن جدوں ایہہ تھلے جائے گا نا، تاں ہور پا دیاں گے۔ تے اماں جی بیٹھ کے جیہڑا نا ماشاءاللہ ہلائی جا رہے ہن۔ پانی ہور کڈھاں؟ ہاں، پانی کڈھ لے۔ ہن کاہدے چ کڈھاں؟ چلو جی، الحمدللہ مرچاں وی پے گئیاں وچ۔ ساگ ساڈا تھوڑا تھلے ہو گیا۔ ہن باقی جیہڑا باتھو میتھی کٹیا پیا۔ ہاں جی، کٹیا گیا میتھی تے باتھو؟ ہیں؟ لمی پے گئی ہے ساگ کٹن لگے لگے میتھی باتھو۔ اینڈ ہوئی پئی ایندی وی۔ ماشاءاللہ، امی بیٹھے چلھے تے، توں وی منہ ہتھ دھو لیا تے اوتھے اگ بہہ کے سیک۔ جے لیٹنا تے جا کے لیٹ جا، مینوں باجی دی دیکھو جداں بڈھیاں دے ہتھ ہوندے آ۔ بڈھیاں دے، ہن بڈھے ہی ہو گئے، جدوں بندہ ماں باپ بنے، بڈھا ہی ہو جاندا۔ ٹھیک ہے۔ تے میں باجی دی فون آیا، اودھروں ہو کے آیا 10 منٹ دے وچ، ٹھیک ہے۔ الحمدللہ جی، باجی نال پہنچے آں تے اگے میرے واسطے چائے تیار سی، ہن ایہہ پینے آں۔ ہور؟ ودھیا۔ اچھا، باجی نے جاندے مینوں چائے پلا دتی۔ ہاں جی امی، ددھ کوئی چیز پے گئی؟ امی نہا کے آئے تے ہن امی اپنی کمر سیک رہے۔ ہاں جی۔ کی؟ ریوڑیاں؟ ریوڑیاں کتھوں لے کے آواں؟ ہور؟ کیہڑیاں ٹھیپیاں؟ ہاں؟ جو میں کھاندی ہاں۔ کھاندے نہیں۔ ٹافی؟ پتہ نہیں مینوں ٹافی۔ اچھا، میں فیر تہاڈی گل سننا آ کے۔ تے میں جی ہن لین چلیاں ددھ، تے ساگ ساڈا اجے تک بن رہیا، تے جی ٹائم ساڈے کول ہو گیا ہے 8 وج کے 27، 28 منٹ ہو گئے۔ لو جی، نیانے باہر چڑی چکا کھیڈ رہے نیں۔ لے دوویں بوتلاں؟ ہاں، ٹھیک ہو گیا۔ ہاں، ایہدے چ پا۔ لے بھئی شہزادے، دودھ پھڑ۔ سو رہا تھا؟ ہیں؟ ٹی وی دیکھ رہا تھا؟ منہ کیوں ونگا کیا ہوا ہے؟ نیند آ رہی ہے تو پھر سو جا بیٹا۔ جا، جا، شاباش، سو جا۔ Bye bye. ساگ دا تے کوئی پتہ نہیں ہیگا، تے بھکھ لگی ہوئی سیگی، اس کر کے دال پئی سیگی تے نال جی روٹیاں ماشاءاللہ۔ تے ہن اسیں بہہ کے نال ہی ساگ پکا رہے، نال کھانا کھا رہے۔ مقدس نے روٹی تے دال رکھ لئی ہے، میرے کول ڈبے چ ہے تے امی کول کولی چ۔ امی، روٹی کتھے رکھی نے؟ ایندی بیڑی تو نہ، روٹی کتھے رکھی نے؟ لے، او اتھوں گر جانی امی، کی کردے ہو؟ نہیں، نہیں، نہیں۔ ساگ جی ساڈا شکر الحمدللہ بن گیا، اتوں لاہ لیا تے ہن سارے چلھے توں اٹھ گئے۔ امی وی اٹھ گئی، مقدس وی اٹھ گیا۔ میرے واسطے چھڈیا جے، میں کلے ہی اینوں مدھنا چاڑھنا، میں کلے ہی اینوں گھٹنا۔ کدھر چلے گئے ہو؟ توں کدھر ہے؟ میں کلے ہی گھٹنا اوہنوں، چھپ گئی آ کے۔ آ جا یار، اوہنوں گھٹ لئیے، کم از کم کول تاں بہوو میرے۔ سارا دن بھجا بھجا کے تے مت مر گئی۔ آ تیل وی ایتھے پیا سریوں دا۔ ماشاءاللہ جی، ہن دوبارہ توں ساڈے چلھے تے اگ بالنی شروع کر دتی ہے، کیونکہ ساگ جدوں گھٹن لگے تے دیکھیا وچ پانی ہے ہلے، تے پانی جیہڑا نا ہن خشک کرن واسطے نا اپر رکھ دتا وا، تے نال ہی مدھنے نال ساگ نوں مدھ رہے آں تاکہ نا ساگ جیہڑا نا اچھے طریقے نال گل جاوے۔ آیا نا پانی منہ چ، ہاں۔ ہاں، چاہے چسکے۔ چسکے۔ تے ایہہ اودوں مزہ آؤنا تہاڈے منہ چ پانی جدوں ایہنوں تڑکا لگنا۔ توں پہلے ہی لوکاں دے منہ چوں پانی کڈھ لا۔ ہائے، ساگ والے پراٹھے۔ ہائے ہائے۔ ماشاءاللہ جی، ساگ گھٹنے the time ہو گیا۔ پتیلا گرم سی، اس کر کے اسیں پیراں نال پھڑ لیا سائیڈاں توں۔ بس ہن ایہہ گھٹیا جاوے۔ گھٹیا نہیں گیا؟ گھٹیا گیا نہیں ہے؟ نہیں، ہلے کتھے، ہلے تے دانے اودیں ہی پئے آ۔ اچھا۔ لو، تھوڑی ایکسرسائز ہووے۔ ایکسرسائز تے سارا دن۔ ایہہ زیادہ ایکسرسائز ہونی ہے نا۔ ادھرلے کم وی کر، آہ وی کر، سارا دن کم کری دے۔ اس ٹائم۔ الحمدللہ جی، برتن جیہڑے نا سارے دھو دتے آ تے چلھے دے کولوں سارا کھلارا سمیٹ دتا وا۔ تے ساگ جیہڑا نا اسی ادھا گھوٹ لیا سی تے ادھا کہیا کہ نا اسی نا دنے گھوٹاں گے، تے فیر نا عمران کہہ رہے کہ نا نہیں، فیر نیند نہیں آنی، ایہی رہنا ذہن دے وچ کہ نا ساگ گھوٹنا، ساگ گھوٹنا، نیند ہی بھل جانی۔ تے ہور کی اے؟ تے اس کر کے نا ہن جیہڑا نا ساگ گھوٹ کے اسی رکھ لیا وا۔ ہاں۔ تے تڑکا جیہڑا نا انشاءاللہ صبح ناشتے چ لگے گا۔ برتن برتن وی دھو دتے، میں ہی دھوتے، ایہنے نہیں دھوتے۔ فیر ہن کوئی ساری عوام، بھیناں بھائی کہن کہ جی، ہاں جی، اوہ مقدس کول اتوار اے۔ اصل چ نا میرے ہن جرات ہی آ خراب ہی، فیر وی ہون لگ گئی، پھلے پانی وچ وی نہیں ہتھ پاندی۔ ہاں، تے ہن ساگ دی جیہڑی شکل اے، اوہ دکھانے اپنی یوٹیوب فیملی نوں۔ ٹائم جی ادھر دیکھ لو کہ 10:45 ہو گئے، 10:45۔ ہن جا کے اسی ویہلے ہوئے آں۔ کنڈی اسی اتے رکھ دتی ساگ دے، تاکہ کوئی چھپکلی چھپکلی وچ نہ پوے۔ نہ کوئی بلی شلی۔ ماشاءاللہ، ایہہ جی ساڈا ساگ۔ سالن دا۔ سالن نہیں، ساگ۔ ساگ وی تے سالن ہی اے۔ ہاں، سردیاں دا سونا۔ ہاں جی، سردیاں دا سپیشل گفٹ جیہڑا سب نوں کھپاندا۔ ویسے میرے موڈھے لہہ گئے، یقین کر جا مقدس۔ اچھا نا، پہلی واری تے بڑا چاء چاء دے وچ نا لوک سالن ساگ پکا لیندے آ، تے جدوں دوجی واری ہوندا نا تے فیر کہندے کہ بڑا وقت کرنا پیندا۔ رہن ہی دئیے۔ جداں اج میری حالت ہوئی اے۔ اپنی اوہ حالت اے۔ نہ توں گھٹدی سی گھٹن جوگی، نہ ماں ساگ نوں گھٹن جوگی۔ میرے کلے کول ہی تسی۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے جی۔ اللہ حافظ۔ مینوں پتہ نہیں کیوں ساہ چڑھی جاندا۔ اوہی تے میں کہہ رہیا، کم وی کوئی نہیں کیتا تے ساہ وی چڑھ گیا۔ عجیب اے یار توں۔ ہیں؟ مینوں ہن کی پتہ۔ واہ۔ بس ایہہ کر دو۔